کا قال ابی۔ حضرت ذوالفقار حضرت عائشہ صدیقہ فرما دیا لوگو ایک دن میں ویکھیا ایک بندہ نبی پاک دی بارگاہ دی اندر آیا، کلا نہیں سی آیا، او دے نال ایک بابا بھی ٹریا ہوندا ہے۔ جدوں نبی پاک دی بارگاہ دی اندر آ کے اس بندے نے سلام کیتا، میرے نبی پاک نے سلام دا جواب دے کے فرمایا قال یا فلانو مما کا، اے آن والیا تیرے نال کون ہے؟ حضرات عائشہ فرماندیاں نے او غلام کہندا قال ابی، سونے غیر نہیں جے آقا میرا باپ جے، میرا باپ۔ چنگے بندے سن جڑے اپنے باپ دا تعارف کراندے سن۔ آج دا تے پینٹ پشت والا بندہ اپنے باپ دا تعارف کران لگے انہوں ڈر لگدا ہے نا، کتے اے نہ دسنا پے جے پلی والا بابا میرا پیو ہے۔ حضرات و غلام کہندا قال ابی، سونے ہے میرا باپ ہے۔ نبی پاک نے فرمایا غلام اگر ہے تیرا باپ ہے پھر میں محمد تینوں چار گلاں دا حکم دینا، انہاں چوں گلاں تے عمل کرنا تیرا کم ہے، پاؤں پھڑ کے جنت لے جانا میرا کم ہے۔ حضرات و غلام کہندے لجپالا او چار گلاں کیڑیاں؟ میرے نبی نے فرمایا اگر ہے تیرا باپ ہے پھر تیرے باپ دے تیرے تے چار حق نے سونیاں کیڑے کیڑے؟ میرے نبی نے فرمایا ولا تمشی امامہ، فرمایا جدوں اپنے باپ دے نال کسے سفر تے جائیں اپنے باپ دے شانہ بشانہ تو چلیں، اپنے باپ نال کسے سفر تے جائیں، فرمایا ولا تمشی امامہ، فرمایا میں رسول تینوں حکم دینا وا اپنے باپ دے قدماں تو اگے جو ہے فرمایا اپنے باپ دے قدماں تو اگے قدم نہ رکھی۔ سنیا سی آج تک کہ قرآن نو پیچھا نہیں کریدا، لیکن میرے نبی نے فرمایا ولا تمشی امامہ، اپنے باپ دے اگے نہ چلی، گویا اپنے باپ نو کنڈ کر کے نہ چلی۔ یا رسول اللہ ٹھیک ہے دوسری گل؟ میرے نبی نے فرمایا غلام اگر ہے تیرا باپ ہے دوسری گل ہے وے ولا تجلس قبلہ، فرمایا اپنے باپ نال کسے محفل وچ جائیں، اپنے باپ نال کسے مجلس وچ جائیں، فرمایا جنی دیر تک تیرا باپ بہ نہ جائے اپنے باپ تو پہلے بیٹھی بھی نہ۔ یا رسول اللہ بھی ٹھیک ہے تیسری گل؟ میرے نبی نے فرمایا ولا تدعو باسمہ، فرمایا پوری زندگی اپنے باپ دا نام لے کے اپنے باپ نو آواز نہ ماری۔ یا رسول اللہ اے بھی ٹھیک ہے چوتھی گل؟ میرے نبی نے فرمایا ولا تستسب لا، فرمایا اپنے باپ نو گالی نہ دیں۔ عرض کیتی آقا او بھی کو مسلمان ہے جڑا اپنے باپ نو گالی دے گا؟ میرے نبی نے فرمایا میرا غلام اپنے باپ نو کدے بھی گالی نہیں دے گا۔ یا رسول اللہ ولا تستسب لا دا مطلب کی ہے؟ فرمایا غلاما جدوں تو کسے دے باپ نو گالی دے گا کوئی بدلے اندر تیرے باپ نو گالی دے گا۔ فرمایا اگر جنت جانا چاہنے تو کسے دے بھی باپ نو گالی نہ دیں تاکہ کوئی تیرے باپ نو بھی گالی نہ دے۔ حضرات آؤ میں ایک حدیث پڑھی ذرا دوجی سنو، میرے نبی پاک دا غلام ہے، نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجزی ولد والدہ، میرے نبی پاک دا غلام بولیا۔ حضرات ذوالفقار میرے نبی دا غلام کہنے لوگو ایک دن میرے نبی نے فرمایا لا یجزی ولد والدہ، فرمایا تواڈے چو کوئی بھی بندہ اپنے باپ دا حق ادا ہی نہیں کر سکتا۔ اگر کوئی بندہ اپنے باپ دا حق ادا کرنا چاہے تے غلام عرض کیتی یا رسول اللہ کی کرے؟ میرے نبی نے فرمایا لا یجزی ولد والدہ، کوئی بھی بندہ اپنے باپ دا حق ادا نہیں کر سکتا۔ حضرات ذوالفقار ادا کرے تے کیویں کرے؟ جس باپ نے انگلی
انگلی پھڑ کے چلنا سکھایا، جس باپ نے پوری زندگی کم کر کر کے اپنے بچیاں نو پالیا، جس باپ نے اپنے پتراں نو چلنا سکھایا، جس باپ نے اپنے پتراں نو بیٹھنا سکھایا، جس باپ نے اپنے پتراں نو اٹھنا سکھایا، حضرات ذوالفقار جنہ دے باپ دنیا جو چلے جان، حضرات میں لوگاں کو سنیا لوگو ماں مر جائے پیار کرن والا مک جاندا ہے، جدو باپ اس دنیا چو چلا جائے تے حوصلہ دین والا مک جاندا ہے، کوئی بھی بندہ حوصلہ دین والا باقی نہیں رہندا۔ حضرات ذوالفقار وہ کیویں بھی اپنے باپ دا حق ادا کرے جس باپ نے پوری زندگی اپنے جسم ال نہیں ویکھیا، اپنے وجود ال نہیں ویکھیا، جس باپ نے زندگی دی اندر اپنی صحت وال نہیں ویکھیا، بلکہ ویکھیا کیے کہ میرے پترا نے کھانا کھادا ہے کہ نہیں کھادا، میری بیٹیاں نے کھانا کھادا ہے کہ نہیں کھادا۔ حضرات نے پیار کرن والے بندے دا حق کوئی کیویں ادا کرے؟ غلام کہندے نے آقا اگر کوئی ادا کرنا چاہے تے کی کرے؟ میرے نبی نے فرمایا لا یجزی ولد والدہ ہو، فرمایا کوئی بھی بندہ اپنے باپ دا حق ادا نہیں کر سکتا۔ یا رسول اللہ کوئی کرنا چاہے تے کی کرے؟ میرے نبی نے فرمایا الا ان یجدہ مملوکا، فرمایا ایک کوئی صورت ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد فرمایا لا یجزی ولد والدہ ہو، فرمایا کوئی بھی بندہ اپنے باپ دا دین نہیں دے سکتا۔ یا رسول اللہ اگر کوئی دینا چاہے تے کی کرے؟ فرمایا الا ان یجدہ مملوکا، فرمایا پھر کوئی صورت ہے اپنے باپ نو کسے دا غلام ویکھے، اپنے باپ نو کسے دا نوکر تے ملازم ویکھے۔ حضرات ذوالفقار میں گل کرنی ہے، میں عربی پہ پڑھنا، حضرات اپنے نبی پاک دے فرامین پہ پڑھنا۔ حضرات ذرا توجہ دے نال ویکھیا جے ساڈی زندگی کدی زندگی دی اندر ایسا موقع ہے اساں گوایا ہے یا اس موقع تو فائدہ اٹھایا؟ میرے نبی نے فرمایا لا یجزی ولد والدہ ہو، کوئی بھی بندہ اپنے باپ دا حق ادا نہیں کر سکتا۔ یا رسول اللہ اگر کوئی کرنا چاہے تے کی کرے؟ میرے نبی نے فرمایا الا ان یجدہ مملوکا، فرمائے کوئی صورت ہے کوئی بندہ اپنے باپ نو کسے دا غلام ویکھے، اپنے باپ نو کسے دا ملازم ویکھے، بلکہ میں سادے لفظاں دے اندر کہاں گا اپنے باپ نو کسے چودھری دے پٹھے پاندیاں ویکھے، اپنے باپ نو کسے دی گودے چڑھ کے اٹاں لاندیاں ویکھے، فرمایا اپنے باپ نو کسے مستریاں دے پیچھے مزدوری کردیاں ویکھے، اپنے باپ نو کسے دے ویڑے دی صفائی کردیاں ویکھے۔ حضرات سنو ذرا باپ دے حقوق ہی نے، ذرا ماں دے حقوق سننے والے آج باپ دے بھی حقوق سنو۔ میرے نبی نے فرمایا اللہ ان یجدہ مملوکا، فرمایا کسے دا غلام ویکھے، کسے دا نوکر ویکھے، اپنے باپ نو کسے دا ملازم ویکھے، فرمایا انہوں اس کام تو ہٹائے اللہ ان یجدہ مملوکا فیشتریہ فیعتبہ، فرمایا ویکھے میرا باپ کسے گودے چڑھ کے کسے اٹاں پیا لاندا ہے، کسے چودھری دے ڈنگراں نو پٹھے پیا پاندا ہے۔ اگر کوئی بندہ ویکھے میرا باپ کسے دی ملازمت پیا کردا ہے، فرمایا فیشتریہ، فرمایا اپنے باپ نو اس چودھری دے ڈیرے تو لے کے آئے، اپنے باپ نو گو تو تھلے لائے، اپنے باپ دے ہتھاں دے اندروں چاڑو چھڑائے، اپنے باپ دے ہتھاں دے وچوں داتری ہٹائے، اپنے باپ دے ہتھاں دے وچوں کئی پھڑ کے، فرمایا فیعتبہ، اپنے باپ نو گھر لے کے آئے، پوری زندگی اپنے باپ دے حصے دا کم کرے، اپنے باپ دی تابعداری کرے۔ فرمایا ایک کوئی صورت ہے تسی اپنے باپ دا حق ادا کر لو گے۔ چھوٹا مقام ہے باپ دا،
چھوٹی عظمت ہے لیکن بیڑا گرک جائے نہ جاہل خطیباں دا ماں دی شان اینی پڑی ہے کہ ماواں دا لوگ ادب کرن لگ پے نے لیکن باپ وہ ہے جدے قدماں تھلے ماں دی بھی جنت ہے نبی پاک نے فرمایا اگر سجدے دا حکم ہوندا نا کسی غیر اللہ نو سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو آندا اپنے شوہر نو سجدہ کرے اے ماں دا شوہر ہے جنوں باپ کیا جاندا ہے حضرات زیوکار جڑی اگلی گل کرن لگا کتاب دا نام شعب الایمان لکھن والے امام بیکی رحمت اللہ علیہ آپ فرماندے نے لوگوں کسی باپ نو اللہ نے 4 پتر عطا کیتے انہیں اس باپ نے اپنے 4 پتراں نو پالیا جوان کیتا اپنے پتراں دیاں شادیاں کیتیاں امام بیکی فرماندے نے جدو پتر جوان ہوئے باپ وڈیرا ہویا ہن پتر ایک دن چارے بہ گئے بہ کے ایک دوجے نو کہن لگے ساڈے حالات بھی ماڑے نے ہن باپ نو کون پالے گا بڑا کہن لگا 8 دن روٹی میں دینا چھوٹا کہندے 8 دن میں دینا تیسرے نمبر والا کہندے 8 دن میں دواں گا جڑا سب تو چھوٹا سی رو کے کہندے حیا کرو اے ساڈا باپ ہے کوئی کچ دا کھڈاونا نہیں جدیاں واریاں پہلاندے انہیں کیا پھر کی کیتا جائے آندے اگر میرے تو پوچھو تے میں فیصلہ اے کرنا وا 3 جنے جائیداد لے لین 1 جنا باپ لے لے 3 جنے جائیداد لے لین تے 1 جنا باپ لے لے ہاں تساں سنیا سیاںیاں کولوں کہ 10 پتراں نو کلا پیو پالدا ہے لیکن 10 پتر رل کے ایک پیو نہیں پال سکتے ایدی وجہ ہے وے اساں اپنے پیو نو سانو پالدے ہاں ویکھیا کاش کدی اپنے پیو نو ویندے نا ساڈیاں اکھاں دے سامنے ساڈے دادے نو پالدے ہاں تے ساڈے دل وچ بھی آوندا کہ پتراں نالوں زیادہ پیو نال پیار کریدا ہے پیو دی خدمت کریدی ہے حضرات اگر چاہندے ہو نا تہاڈی اولاد تہاڈی فرما برداری کرے پھر اپنی اولاد دے سامنے اپنے باپ دی فرما برداری کریا کرو انہوں نے کہا کہ 3 جنے جائیداد توجہ ہے بھائی تھکے تے نہیں انہوں نے کہا 3 جنے جائیداد لے لو تو 1 جنا پیو لے لو انہوں نے کہا پھر جیڑا بولے وہی کنڈا کھولے پیو رکھنا تے جائیداد دے سانوں نے کہا عقل دے انہوں توانوں کی پتہ ہے میں گل ہی ایس لئی کیتی سی ہن 3 جنیاں نے جائیداد لے لئی 1 جنے نے باپ لے لیا گل کرنی تے سننی بڑی سوکھی ہے لیکن گل دی تہ تک پہنچ کے سوچنا بڑا اوکھا ہے جس باپ نے پوری زندگی کسے دا نوکر بن کے کام کر کے اس ایک مکان نو کھڑا کیتا ہے جدو پترا نے بڑھے بارے اس مکان چو پیو نو کڈ کے کوڑ دیتی ہوئے گی اس بندے دے دل تے کی گزری ہوئے گی ساڑھے معاشرے دے اندر بھی ایسیاں کئی مثالہ موجود نے کہ باپ پوری زندگی کام کر کے کوٹھی پاندہ لیکن بڑھے بارے پتر جرنیٹر والے کمرے جی باپ دی منجی ڈا دیں دینے وہ باپ نو لے کے باہر چلا گیا انہیں اپنی کلی ایک پالے ایک جگہ تے جا کے ہن پورا دن کام کرنا تے شام نو آنا اپنے پتراں تو پہلا اپنے باپ نو روٹی کھوانی خدمت کردہ رہا وقت گزردہ گیا سیانے بندے نے کنے ایک چیر بھی رہنا سی آخر سا مکمل ہوئے آخری وقت آیا تے باپ کہنے لگا پتر 3 جنیاں جائیداد لے لئی تے تو میرے پیچھے بڑا ذلیل تے خوار ہویا ہے ہن میرے تو کچھ آخری میرا ویلا میرے تو منگ لے کی منگنا ہی وہ کہنے لگا ابا جی میں تواڈے تو کی لینا ہے میں اگر کچھ لینا ہوندا تے میں تانوں لے کے آوندا جائیداد اپنے بھراواں نوں دے کے آوندا مینوں کچھ نہیں چاہیدا پتر پھر بھی میں تیرے تے راضی ہاں منگ میرے تو کی منگنا ہے پتر کہنے لگا ابا جی جے تسی میرے تے راضی ہو نا تے اللہ دی بارگاہ دے اندر عرض کریا جے یا اللہ میں اپنے پتر تے راضی ہاں تو بھی میرے پتر تے راضی ہو جا تے کہن لگا ابا جی اگر میرا مولا میرے تے راضی ہو گیا منوں ہور کچھ بھی نہیں چاہیدا حضرات جدو پتر نے انی گل کیتی تے باپ نے اپنے ہاتھ اٹھائے آخری وقت باپ دا رو کے کہندا مولا میں اپنے پتر تے راضی ہاں تے یا اللہ میں راضی ہو گیا دعا کرنا مولا میرا پتر کسے دنیا دار دا محتاج نہ بنے جدو باپ نے دعا کی تھی منہ تے ہاتھ پھیرے آنکھاں بند ہویاں وے باپ لا تیریاں جدائیاں سانو مارے آوے
बाबला तेरियां जुदाइयां सानू मारिया। अगर अल्लाह ने जुबान दी है फिर सारे कह लो वे बाबला तेरियां जुदाइयां सानू मारिया वे बाबला तेरियां जुदाइयां सानू मारिया। आपे हुण डिगी नावा आपे संभली नावा आपे हुण डिगी नावा आपे संभली नावा। आखे हुण कौन उठे अख दिया तारे आवे बाबला तेरियां जुदाइयां मैनू मारिया। हज़रात जदों बाप दियां अखां बंद होइयां कफन दफन कीता। हज़रात ज़िबाकार 2-4 दिन गुजरन तो बाद है पुत्र कम ते गया। गुरबत नहीं अगर कम करना है ते बच्चियां नूं खवाना है वगरना रोटी बच्चियां वास्ते नहीं लभनी। कम दी तलाश अंदर गया लेकिन किसी बंदे ने इनू कम ते ना रखिया। वापसी आउंदा नाले रोंदा नाले कहंदा वाह मौला चंगी बाप ने दुआ दी है मैनू किसी ने कम ते नहीं रखिया। रात पई बिस्तर ते आके लेटिया अख लगी दिल दी अख खुली। किसे कहन वाले ने आखिया ओए बाप दिया फरमा बरदार पुत्रा परेशान ना हो उठ के चला जा जंगल दे अंदर फुलां जगह ते एक मुकाम है उथे 100 दिरहम पिया जा जाके 100 दिरहम ले आ अपने बच्चियां दे खान पीन दा तमाम कर तू बाप दा फरमा बरदार रहा है। ख्वाब अंदर कहंदा ओ दसन वाले आ एक गल दा जवाब दे मेरे वास्ते 100 दिरहम दे अंदर बरकत है या नहीं। आवाज आई 100 दिरहम दे अंदर तेरे वास्ते बरकत कोई नहीं। ख्वाब अंदर कहन लगा असा उस कमाई नू करना की है जिदे अंदर रब बरकत ही ना पाए। अगले दिन उठिया ते कम दी तलाश अंदर फिर लेकिन किसी ने कम ना दिता। शाम पई रात पई ते बिस्तर ते लेटे अख लगी ते फिर कोई बोलण वाला बोलिया ते कहंदा जिथे कल 100 पे सन्ना उथे अज 10 पे ने जा जा के ले आ। उन्हें क्या बरकत है आवाज आई नहीं। कहंदे असां उन्हां पैसियां नूं की करना रब ने जिन्हां च बरकत ही नहीं पाई। हजरात अगले दिन फिर उठिया कम ते गया लेकिन कम ना मिलिया। हजरात जदों वापस आया बिस्तर ते लेटे अख लगी ते ख्वाब अंदर फिर किसी ने आखिया जिथे परसों 100 सन कल 10 सन अज उथे 1 दिरहम पिया जा जा के ले आ। कहंदा बरकत है या नहीं। आवाज आई रब ने तेरे वास्ते बरकत ओदे अंदर रखी है। हजरात ज़िबाकार जदों बंदा जाके 1 दिरहम लेके आया जनाबे वाला जदों मंडी दे कोलों दी गुजरिया दिल कीता पुत्रा कई दिनों तो खादा नहीं पुत्रा जोगी मछली ले जाना। सस्ते समय 1 दिरहम दी मछली लई अपने घर ले गया। अपनी बीवी नूं कहन लगा ले फड़ तू मछली पका। हजरात ओदी बीवी ने मछली दा पेट चाह कीता विचों 2 मोती निकले। हजरात ने मोती अपने खामद नूं दिते। मोती लैके सुनार दी दुकान ते जोहरी दी दुकान ते गया जाके मोतियां दा मुल लवाया। जोहरी नूं कहन लगा दस इन्हां मोतियां दी कीमत की। उन्हें क्या मैं ते नहीं कीमत दे सकदा। उन्हें क्या कौन देगा। उन्हें क्या बादशाह वक्त इन्हां मोतियां दी कीमत देगा। हजरात उन्हें एक मोती लिया ते बादशाह दे दरबार दे अंदर पहुंचिया। बादशाह अपने जोहरी बुलाए उन्हां नूं कहन लगा वेखो मोती दा मुल की है। उन्हें क्या बादशाह पूरा खजाना दे दे लेकिन मोती नूं जाया ना करी मोती खरीद ले। बादशाह कहन लगा दस की चाहिए। कहंदा बादशाह मैनू मुल दा नहीं पता जो तेरे दिल च है दे दे। बादशाह अपने वजीरां नूं कहन
लगा सौंठ सोने ते चांदी दा लद के इनू दवो ते मोती लै लो। हजरात इन्हां सौंठ सोने ते चांदी दा लद के इस नौजवान नू दिता। इन्हें सौंठां दी इंज करके मुहार फड़ी ते अपनी कुल्ली दे बाहर आके जदों सौंठ बन्ने उन्हां दा सोना ते चांदी उतार के कुल्ली च रखिया। इन्नी देर नू बादशाह दे नजूमी कहन लगे बादशाह आ किताब है, इस किताब विच लिखिया है मोती जिथे हुंदे ने दो हुंदे ने, एक मोती नहीं हुंदा। बादशाह दूजा मोती भी तलाश कर। बादशाह ने अपने करिंदियां नू कहा पूरे मुल्क अंदर ऐलान करवाओ, मुंह मंगिया इनाम दवांगा जेड़ा बंदा दूसरा मोती देगा। हजरात मुनादी ऐलान करदे करदे दी कुल्ली दे बाहर आए। जदों इन्हें ऐलान सुनिया दूजा मोती लैके बादशाह दे दरबार च पहुंचया। बादशाह कहन लगा दस होर की चाहिए? कहंदा बादशाह जो अगे दिता ही होर दे दे, जो अगे दिता होर दे दे। उन्हें 100 ऊंट सोने ते चांदी दा लद्या ते होर उन्हें दे दिता। हुण 200 ऊंट बाहर बजा, सोने ते चांदी दा ढेर अंदर लगा। ते किसी ने तिन्ना भरावां नूं जाके दस्या तेरा भरा किते डाका मार के आया है। तिन्ने ही भरा शरीक सन्ना आए आके मियां साहब रहमतुल्लाह अलैह बड़ा सोहना लिखिया, एक बार उची आखो सुभान अल्लाह। हजरात मियां साहब रहमतुल्लाह अलैह फरमांदे ने वीर वीरां दे वीर वीरां दे ओए दर्दी होंदे ते वीर वीरां दियां बावां बाप ने सिर दे ताज मुहम्मद ते मामा ठंडे छावा। बाप सिरां दे ताज मुहम्मद ते मामा ठंडे छावा। किसी ने दसिया तेरा भरा डाका मार आया। तिन्ने ही इंज बूथे सजाए ते नासा फुला के आके कहन लगे हुए रात तक गरीब सैं, राती किथे डाका पाया ही? हस के कहन लगा डाका ते मैं पाया है। हस के कहन लगा डाका ते मैं पाया है, लेकिन किसी होर नूं नहीं, मैं डाका तुहानू ही पाया है। गल दी समझ नहीं लगी। किवें? उन्हें क्या वेला याद करो जदों जायदाद दे के मैं तुहाडे कोलों बाप लै आया सा ना, असल डाका मैं उदण ही तुहानू मार आया।